پہلے سارا گھر دا کم کریے، اس توں بعد اساں کیہڑے مہمان آ رہے نیں۔ اور بہت خوشی دی گل، بہت خوشی ہوئی۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ میرا آج کا ولاگ رہے گا بہن بھائی، ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کے کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائی سے شیئر کریں گے۔ تو اللہ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ سب تے اللہ تعالیٰ اپنی رحمت بنائی رکھے۔ جو بہن بھائی پریشان نیں، اللہ تعالیٰ سب دیاں پریشانیاں دور کرے۔ جو بیمار نیں گھراں چ، ہسپتالاں چ، اللہ تعالیٰ لمبی تندرست زندگی عطا کرے۔ جنہاں دی اولاد نہیں، اللہ تعالیٰ نیک صالح اولاد دے۔ تو جی اسی نیک دعا نال آغاز کردے ہاں۔ اور بچے سکولوں آ چکے آ، اور جی ولاگ میں ہن شروع کردی پئی ہاں صبح دا، بسم اللہ۔ اور میں کہیا چلو ہن جیہڑی روٹین ہے گھر دی، جیہڑا کم ہووے، بہن بھائی نال شیئر کردے ہاں۔ اور جی میں بنان لگی سی ہن آلو انڈیاں دا سالن۔ آلو منگوا لئے سی میں، آلو، پیاز، ٹماٹر، ادرک، لہسن اور ہری مرچ۔ دیکھو کنی موٹی موٹی ہے۔ ایہو جیہیاں مرچاں نا اچار وچ پیندیاں ہوندیاں، موٹیاں موٹیاں مرچاں نا، اچار والی مرچ۔ اور بریک مرچ جیہڑی ہے اوہ کافی صحیح ہوندی ہے، کوڑی ہوندی ہے، تھوڑی جیہی پا لو تے گزارا ہو جاندا ہے۔ اور موٹی مرچ جنی مرضی پا لو، اتنی کوڑ نہیں ہوندی۔ تے اوہدے کول بریک مرچ ہے نہیں سی اج، موٹی موٹی مرچ سی، فیر میں اوہی لے لئی۔ چلو میں کہیا ہن سالن تے بنانا ہے۔ اور جی ہن میں کہیا آلو پہلے کٹ لئیے، مسالہ وغیرہ سارا کچھ سامان بنا کے رکھ لئیے، فیر بنانے ہاں دوپہر دا کھانا۔ اور جی آلو میں کٹ لئے سی چھوٹے چھوٹے بریک بریک، اور میں کہیا میں پیاز کٹ لواں، سارا سامان بنا لواں۔ کیونکہ اس ٹائم اینا نا گیس نا بہت گھٹن لگ گیا ہے ہن، تو جلدی وی بند ہو جاندا ہے۔ تے ایہہ ہوندا وی جلدی جلدی نال سالن بن جائے، روٹی بن جائے۔ میں کہیا سارا سامان نا میں دھو کے رکھ لواں پہلے، فیر ایہہ کہ آسانی ہو جاندی پکان لگے، جدوں دل لگا بنا لینا۔ اک اک چیز پکاؤ، دھووو اور لگ کے لے کے جاؤ۔ پیاز وی دھپ گئے آ اور رہ گئے جی آلو۔ تے پانی نا اجے گرم آندا ٹوٹی دے وچ نا، کیونکہ دھپ لگی ہے نا، اور ٹینکی دھپے وی گرم ہو جاندی ہے، پانی اجے گرم ہوندا ہے۔ جاندی جاندی وی گرمی اپنا آپ اثر دکھا کے جائے گی۔ اور میں کہیا مسالہ کٹ لاں ہن میں۔ ادھر پیاز رکھ تے واسطے، گھیو پا تا سی، میں کہیا پیاز براؤن ہو جان، اور اونی دیر تک میں مسالہ کٹ لواں گی، لہسن، ادرک اور ہری مرچ پیس لواں گی، نال مرچ باہر ڈگی۔ تے مینوں پانی دئیں، میں دھو کے نا فیر کٹدی ہاں۔ ہاں جی۔ ٹوٹی چھوٹی ہے نا، ڈگ جاندی باہر۔ پیاز براؤن ہو گئے۔ بس ہلکے ہلکے ہو گئے نیں، زیادہ میں براؤن نہیں کرنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ زیادہ براؤن دے نال نا فیر اوہ ذائقہ صحیح نہیں لگدا، کوڑ کوڑ ماردے نیں فیر۔ ماشاءاللہ جی، مسالہ بھن کے نا اچھی طرح، بس ہن پانی ہے جی آلو۔ ماشاءاللہ جی، مسالہ بالکل بھج گیا ہے اور ٹماٹر وی گل گئے۔ ٹماٹر گل جان نا، فیر میں پانی ہوندی ہاں سبزی یا آلو، کوئی وی چیز، اوہ نا فیر کچے کچے رہ جاندے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی، آلو پا کے تھوڑی جیہی بھن لواں گی، تھوڑے جیہے آلو بھن کے تے تھوڑا جیہا پانی پا داں گی۔ جیویں آلو گلن گے، فیر دیکھ کے فیر انڈے پا داں گی۔ دھوئیں گے کپڑے۔ ہاں جی، کپڑے دھونے آ اور سالن پکن ڈیا سی، میں نا پانی پا کے دم لا تا آلوآں نوں اور میں کہیا اونی دیر تک ایہہ وی کپڑے دھو لینے آں، ایہہ وی کم نال ہو جائے گا۔ صبح رکھے سی دھون والے، بس دل نہیں سی کرنا ایہہ دھون نوں۔ فیر وی میں کہیا بندے دھونے تے پینے آ، ہن نہ دھو، شام نوں دھو، کل دھو، دھونے تے فیر آپ ہی۔ میں کہیا چلو دھو ہی لینے آں۔ اور سرف منگایا میں، کیونکہ ایہہ وی شکر آ، ایتھے وی نا دکان گلی دے وچ ہی آ، ساڈی گلی دے وچ۔ اور کوئی وی چیز لیانی ہووے تے دور جانا نہیں پیندا، پرچون دکان صرف لاگے آ، باقی سامان جیہڑا اوہ دوروں ہی ملنا ہے۔ چلو میں کہیا ایہہ وی فائدہ، کوئی سرف منگانا ہووے، کوئی ہور چیز منگانی ہووے، اوہ چیز مل جاندی ہے۔ باقی سامان جیہڑا وی لیاؤ گے تسی، اوہ بازار جاؤ گے فیر لیاؤ گے۔ اور جی، دھو لاں میں۔ جا رہی اندر چارپائی۔ ہاں جی، میں کہیا ایتھے ڈاہنی آں، باہر نا بہت دھپ ہے اور دھپ چ کھڑیاں ہوندیاں چارپائیاں اور جلدی فیر ٹٹ جاندیاں، وان وی خراب ہو جاندا ہے۔ تے میں وی ایتھے ڈاہ لیندی پئی آں۔ بھاویں ایتھے بیٹھ جائیے، بھاویں کمرے چ بیٹھ جائیے۔ ہن ایہدا پاوا روزانہ ہی نکل جاندا اے۔ ایہہ دیکھیے، اور روزانہ ہی لانا پیندا اے۔ اور اتوں ایہدا جوڑ وی کھل گیا اے۔ اوس مکان چ ویلڈ کروایا سی میں، اور ایہدا اتوں پاوا وی ٹٹ گیا اے اور ایتھوں جوڑ وی کھل گیا اے۔ ہن ڈر ای لگدا کتے فیر ٹٹ نہ جاوے۔ ویلڈ کرائی اے، لیکن اوہ پتا نئیں صحیح نئیں ہویا، ایہدے کول ویلڈ نئیں صحیح ہویا سارا، ایہہ تاں سارا ای جوڑ نا کھل گیا اے۔ تے میرا ارادہ وی ایہنوں نا اندر رکھ دیواں، ایہنوں ڈاہیا ای نہ کریے۔ جدوں ڈاہواں گے، ظاہر اے بہواں گے اتے تے زور پئے گا اور دوسرے جوڑ وی کھل جانے نیں ایہدی وجہ دے نال۔ چلو، ہجے تے میں ڈاہواں نئیں۔ سارے کپڑے۔ ہاں جی، دھل گئے سی اور میں کہیا سکھنے پا دیواں۔ فیر میں بنانی آں جی روٹی۔ سالن دیکھدے آں پک گیا یا نئیں ہجے۔ آلو گل گئے یا کچے آ۔ پہلے میرے کپڑے سکھنے پانے آں، روٹی وغیرہ اوپر لینے ہوندے نیں۔ اور ماشاءاللہ جی، آلو بالکل پک چکے نیں اور ایہہ دیکھو گل گئے نیں۔ اور میں کہیا ہن میں پانی آں جی انڈے، انڈے منگوائے سی دو۔ تھوڑا جیہا سیک لگ جائے گا نا، ہن پک گئے، بس 5-10 منٹ دم لاواں گے انڈے پا کے۔ تے ماشاءاللہ جی سالن تیار ہو گیا، آلو انڈیاں دا سالن۔ اور پر سمجھ نئیں سی آ رہی مینوں کچھ وی اج۔ میں لین گئی سی پھلیاں، نواں دی پھلیاں لین گئی سی سبزی والے کول۔ سبزی والا کہندا، "باجی، اج تے میں لیایا کوئی نئیں، اگر تسی کہو گے تے کل نوں میں لیاواں گا۔" چلو میں کہیا کل نہ تے کل دیکھی جائے گی۔ فیر میں آلو انڈے ای لے لئے۔ اماں جی دھو رہی اے توا۔ ہاں جی، میں کہیا توا دھو لواں، گھیو والا اے نا۔ صبح روٹی بنائی سی گھیو والی، اور ہن سکی روٹی بنانی اے، فیر اوہ گھیو والی روٹی جیہی ہو جاندی، نالے توا صاف ای ہووے۔ روزانہ میں دھوندی ہوندی آں اور دھو کے استعمال کردی آں۔ ظاہر اے روزانہ استعمال کرنی اے اور دھو کے استعمال کرنی چاہیدی اے جی، کوئی نہ کوئی چیز چڑھ جاندی اے۔ ٹائم۔ ہاں جی، چٹائی میں سگوں دھو ای لئی اے اور بچے گئے سی ماشاءاللہ جی عربی سپارہ پڑھن۔ تے کھانا کھونا کھا کے لیٹ گئے ذرا تھوڑی دیر، سو کے فیر اٹھے آ، فیر میں پڑھن بھیج دتا اور میں کہیا میں ہن کم کردی آں اور آ گئے نیں۔ چلو میں کہیا ہن تسی میری ویڈیو بناؤ، میرا کم کرن سب بھین بھائی نال شیئر کردے آں۔ چٹائی میں دھو لئی اے اور میں کہیا کھڑی کردے آں اور ایہدا پانی خشک ہو جائے گا۔ بڑی مٹی سی ایہدے وچ نا، بہت ای زیادہ نا، بھری پئی سی مٹی دے نال۔ اور میں کہیا نا صبح فیر وچھانا اے اور صبح آ رہے نیں ساڈے مہمان، خاص مہمان آ رہے نیں۔ اور میں کہیا میں صفائی کر لواں اور سارا کم نا اج ای کر لواں۔ صفائی تے خیر روز ای کری دی اے اور اج تے سارے دوناں اندراں دی، کمرے دی، برانڈے دی ساری صفائی کرنی اے جی۔ اور جیہڑے مہمان آ رہے آ جی، اوہ وی بھین بھائی نوں دساں گی کتھوں آ رہے نیں، کون نیں۔ پہلے سارا گھر دا کم کریے، اس توں بعد دساں گی کیہڑے مہمان آ رہے نیں۔ اور بہت خوشی دی گل، بہت خوشی ہوئی کہ اوہناں نے سانوں اس قابل سمجھیا اور ساڈے ول آ رہے نیں۔ اور اوہ وی ماشاءاللہ جی یوٹیوبر نیں، وڈے یوٹیوبر نیں۔ اس واسطے میں صفائی کرنی، کیونکہ صبح ہو جاندی ساڈی لائٹ بند۔ منی، پانی بند کریو بوٹے توں۔ صبح ہو جاندی لائٹ بند، پورا ہفتہ ای ہو گیا اے۔ اور آنی اے جی 2 وجے، کدی 12 وجے۔ اور میں کہیا صبح فیر ایہہ کہ اگر لائٹ چلی گئی تے فیر سارا کم رہ جانا، نئیں ہونی صفائی۔ اس توں بہتر اے کہ صحن سوہن دھو لئیے۔ باقی صبح ایہہ وی اگر نہ لائٹ بند ہوئی دیکھی جائے گی، اگر بند ہوئی تے اسی وی جھاڑو لا لاں گے۔ اور آ جاؤ فیر اقرا، میرے نال کم کرو تھوڑا جیہا۔ ہاں جی۔ اور جی میں آ گئی سی کمرے وچ، میں کہیا پہلے میں دوناں کمرے صفائی کر لئیے، اس توں بعد جی دھوواں گی صحن۔ اور منیب، بیگ پرلے کمرے چھوڑ کے آؤ۔ اور بسترے رکھ دے جی بیڈ تے میں ادھر، اور میرا ارادہ اے کہ بیڈ نا ادھر سامنے دیوار لا دئیے۔ ہاں جی، وہاں پہ لگا دو۔ میں پہلے بھی اس دن جس دن ہم سامان لے کر آئے تھے، میں نے کہا ادھر سامنے لگا دیتے ہیں۔ ہم پھر آپ کہہ رہے تھے ادھر ہی رکھ دو، بعد میں پھر کر لیں گے۔ اج میرا ارادہ، میں کہیا سامنے لا داں گے، صحیح وی لگے گا۔ چلو کردے آں ادھر۔ اور میں نا ایہناں دے سرہانے دے شارٹ دھوتے سی اج، میں کہیا ایہناں دے شارٹ وی چڑھانی اے میں۔ چلو ایہہ تے بعد چ چڑھانی، پہلاں میں صفائی کر لئیے، فیر اوہ بیڈ کراں گے میں چکاں۔ اوہ سارے بسترے پرلے کمرے رکھ کے آواں، اس توں بعد فیر ادھر لے آواں۔ اماں جی کر رہی اے بیڈ ادھر۔ بہت وزنی بیڈ آ، بہت مشکل ہونا وا۔ اودوں تے ایہہ سامان لیائے سی تے نال لا کے بھائی لا کے سر تے کروا لیا سی، ہن اقرا پھڑ، پتا نئیں ہوندا کہ نئیں۔ اور آہستہ آہستہ لیا۔ آرام آرام نال، پھٹ نہ جائیو، پیر تے نہ مروارنا۔ توں تاں اڈ کر لے، ہو گیا۔ تے ادھر تھوڑا جیہا ہور دھکا لا۔ پیر پچھے کر لو۔ پیر میرا پچھے ای آ۔ چلو جی، بس صحیح اے ایتھے۔ ہن صحیح اے، صحیح اے۔ منیب صحیح اے؟ ہاں جی۔ چلو، ایہدے نال نا اک چارپائی وچھا لاں گے ایہدے برابر دی۔ ایہہ تاں سگوں صحیح لگن ڈیا، اودھر نہیں سی صحیح لگا، بس اودوں رکھ دتا وی چلو بعد چ کر لاں گے۔ ہن کر لیا جی سیٹ ایدھر۔ ہور ایدھر ہن چارپائی لا لیندے۔ میں کہیا نال ہی نا میں تکیے تے شال پا کے نا سرہانے دے، ایہہ وی کم ختم کر ہی لواں۔ اور سوئی دھاگا اک نا مینوں باہروں پھڑانا۔ ہاں جی۔ میں نال ہی سلائی لا لواں گی، سرہانے دے مونہہ سی لواں گی۔ فیر میں کہیا کم نال ہی کر لو تے کر لو، نہیں تاں فیر رہ جاندا اے۔ نہیں، کھڑا ہو، باہر چلو، گرمی بہت اے اندر۔ 4-5 دن ہو گئے نیں، فیر بہت گرمی اے۔ بابا، موسم بارشاں پئیاں سی نا، موسم صحیح ہو گیا سی، مگر اتنی گرمی ہوئی اے نا کہ ہوا وی بند ہو گئی بالکل۔ میں کہیا چل سردی آ گئی اے، لیکن فیر گرمی گرمی ہوئی پئی۔ بس میں کہیا شال پا کے نا، شال پانے مشکل ہو گئے۔ ایہہ جی منیب دا سرہانا چھوٹا جیہا، میری نانی نے بنا کے دتا سی۔ یادگیریاں رہ جاندیاں بندے دیاں۔ چیزاں دی بنیاد اے، بندیاں دی بنیاد ہی نہیں اے۔ چیز جنی دیر سنبھال لوو گے، تہاڈے کول محفوظ رہے گی۔ بس بندے دا بھروسہ ہی نہیں اے، آہ ساہ آیا، دوجا پتہ نہیں آنا کہ نہیں آنا۔ چیز جدوں استعمال کری دی اے، اودوں ماں باپ یاد آندا اے۔ ماں باپ تاں 24 گھنٹے یاد آندا اے جی، بھلن والی چیز ہی نہیں اے۔ صفائی کر رہے ہیں اور ادھر جھاڑو لگانے والی رہ گئی ہے۔ جھاڑو لگا کے نا کپڑے لگا دیں گے اندر۔ تے نا کپڑے لان نال نا فرش صاف ہو جائے گا، کیونکہ کمرے دا پانی باہر نہیں جاندا۔ اگر جاندا ہوندا فیر ایہہ سی کہ چلو بالٹیاں نال کمرہ دھو لیندا، صاف ہو جاندا، لیکن نہیں جانا پانی۔ میں کہیا جھاڑو لا کے نا کپڑے لا لیندے دوناں کمریاں دے وچ۔ صندوق میں باہر کر تا، میں کہیا صندوق جیہڑا نا پیٹی تے صحیح لگدا، ایہنوں پیٹی تے رکھ دیندے آں جی۔ باقی سامان اندر اے، اور جیہڑا کھلارا وا ایتھوں دا، اوہ وی چکدے آں۔ ایہہ برانڈے چ بہت کھلارا پیا اے، برتن برتن اک سائیڈ تے رکھدی آں۔ پرلے کمرے دی میں صفائی کر رہی، جھاڑو لائی سی اور ہن میں ایس کمرے دی وی جھاڑو لا دتی۔ ایدھر لیٹ دا انتظام نہیں اے، بلب وغیرہ نہیں لگا۔ ایدھر پتہ نہیں بورڈ وی ہیگا، بورڈ ہیگا لیکن بلب نہیں سی ہے جی، ایس واسطے بلب نہیں لایا، کیونکہ کمرہ وی استعمال چ نہیں اے، بس سامان سمون پیا اے، کوئی ضرورت ہووے لے لئی دا وا، نہیں تے کمرہ ایویں ضرورت نہیں ہیگی۔ اور وڈی جیہڑی منجی سی اوہ میں کھڑی کر دتی اے، اوہ چھوٹی منجی ڈاہ کے جیہڑا ایتھے سامان پیا سی میں اوہدے اتے رکھ دتا جی۔ اور صندوق جیہڑا کڈھ کے میں رکھ تا جی پیٹی دے اتے۔ اور ایہدا مینوں نا شال نہیں ملیا صندوق دا، میں کہیا میں بعد چ دیکھ کے پانی فارغ ہو کے۔ اور ایہہ شاپر پیا سی، میں اوہ وی صندوق دے اتے رکھ دتا۔ فیر میں ایدھروں دی وی صفائی کر لئی اے جی، برتن سارے اک سائیڈ تے رکھ دتے آ۔ اور برتناں دا سٹینڈ نہیں ہیگا، سٹینڈ لیاواں گے، فیر ایہہ اک برتن بندہ سٹینڈ تے سارے لا دیندا اے۔ اور ایہہ سامان سارا جیہڑا نہیں سی ضرورت اے، کھلریا پیا کچرا مچرا، اوہ سارا میں اک جگہ اکٹھا کر دتا اے۔ ہن ایتھوں چارپائی چک کے صحن چ کڈھدے آں اور دھونے آں جی سارا فرش۔ ساری صفائی کر لی ہے، اب مما جی کر رہی ہیں برانڈے کی۔ اور ٹیپ چھوٹا ہو گیا، اک مینوں نا اوہ لیا دو۔ ہاں، کی کہندے ایہنوں؟ بالٹی؟ بالٹی، ہاں جی۔ تے پیپ چھوٹا وا، بالٹیاں بھر بھر کے نا ڈول کے اور میں ایتھے جھاڑو لا دوں۔ اوہ نا صاف نہیں ہو رہیا نا، باقی سارے دھل گیا اے، بس ایتھوں رہ گیا۔ ہاں جی، سارا صاف۔ پیپ نہیں اگے جا رہیا نا۔ ہاں۔ کر لئے سی، کیونکہ گرمی سی، نالے کم کیتا پانی والا، اوہ سارے گلے ہو گئے سی۔ اور ماشاءاللہ صبح بھائی آ رہے نیں، تے اوہ کی کہندے نا، پہلے وی کجھ دن پہلے وی اوہناں نے آنا سی، بس اوہناں کول نہیں آیا گیا۔ اور فیر اوویں تے فون کردے رہندے، ندیم دا پتہ لیندے رہندے، طبیعت کیویں، اور میں دسدی رہندی وی ٹھیک آ۔ کہندے سی باجی آنا، بس نہیں آیا گیا اوہناں کول۔ اور کہندے سی جمعے والے ضرور اسیں آواں گے۔ فیر میں اج کال کیتی، میں کہیا بھائی تسیں وی کل نوں آؤ گے ضرور؟ کہندا ہاں جی باجی، صبح اسیں ضرور آواں گے۔ چلو جی، میں کہیا تہاڈی مہربانی، بڑی خوشی دی گل اے۔ ایس واسطے فیر میں اج سارا کم کر لیا جی۔ میں کہیا چلو صبح آن گے اور اوہناں لاگے چلو کم ہویا ہیگا، بیٹھاں گے، کھانا شانا بناواں گے، اوہناں دے آندے نوں چلو تیاری کر چھڈاں گے۔ ایس واسطے میں سارا کم کر لیا سی۔ تو جی اسیں ہن کردے اپنی ویڈیو دا ایتھے اینڈ۔ فیر ملاں گے بھین بھائی اچھے ولاگ لے کے۔ اگر تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک توں دیکھدے پئے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد، اللہ حافظ۔ اور میں دسن لگی سی وی اوہناں نوں چھٹی ہوندی کم توں جمعے والے دن، ایس واسطے کہہ رہے سی وی جمعے والے دن آواں گے۔ میں کہیا جی ٹھیک آ، کیونکہ کم وی ضروری ظاہر اے کرنا وا۔ تے چلو میں کہیا چھٹی والے دن آن گے، اوہناں دا کم وی نہ وی ضائع ہوئے گا، دیہاڑی وی نہ اوہناں دی خراب ہوئے گی۔ اور فیر صبح فیر آن گے، اور میں وی اپنیاں چارپائیاں وغیرہ سدھیاں کراں۔